نہیں سی پایا، پھر تینوں جگہ دیتی، تیریاں حفاظتاں میں آپ فرما دیتیاں۔ حضرات یتیم ہویا کردہ، آج ہی نہیں پہلے لوگ بھی یتیمہ تو اپنا منہ پھیر لیا کر دے، یتیم دے قریب کوئی جان واسطے تیار نہ ہوندا۔ میرے آقا جدوں پیدا ہوئے نے، رب دا کرنا ایسا ہے، اللہ دے نبی ماں جی آمینہ دے پیٹ اندر آئے نے، کچھ وقت گزرے آئے، اور گجرا والیا ذرا توجہ کر جانا، کچھ وقت گزرے آئے تے ماں جی آمینہ دے سر دے تاج، جوانی دا ویلا ہے، جوانی دیاں بہاراں نے، اجے چند مہینے تے شادی دے گزرے نے، تے اینا دے سر دے تاج جناب عبداللہ رب نو پیارے ہو جاندے نے۔ خامد فوت ہو گیا ہے، اج پوچھ میری اس بہن کولو جندے اجے چند مہینے چند ایام شادی دے گزرے ہون، تے خامد جیڑا او قبر وچ جا کے آرام کر جائے، اس بیوہ خاتون نو پوچھ لے کہ ان دی زندگی پھر کیسی زندگی گزر دیئے، کجا ایک بیڈ تے اپنے خاوند نال دکھ سکھ کرنے والی، اج او تنہا اپنے کمرے اندر تے خاوند قبر دی مٹی تے آرام کر گیا۔ ماں جی آمینہ دی طرف بڑھیے، ایک پاسے خاوند دی جدائی دا غم ہے تے دوجے پاسے امیدہ نال بھی نے، رب دا کرنا ایسا ہویا ہے، میرے آقا دنیا تے آئے بعد تے آپ دا باپ پہلے دنیا تو جلا کے آئے۔ یارو کوئی بچہ یتیم دس دے، چلو انہیں اپنے ابو دا چہرہ تے تک لے آئے، سال ویکھے ہے باپ دا چہرہ تے پھر باپ فوت ہو گیا ہے، 6 مہینے بیٹی نے باپ دا مکھڑا تک لیا تے پھر باپ چھپ گیا ہے۔ میرا نبی تے یتیم ایسا یتیم ہے جنہاں نو اللہ پاک نے باپ دا چہرہ ویکھنا ہی نصیب نہیں فرمایا۔ اور یتیمہ میرے محمد دی یتیمی دا دور اپنے ذہن دماغ وچ لے آئیں گا، میرا رب تینوں صبر دے گا، اللہ حوصلہ نصیب کر دے گا۔ فرماندے نے پیدا ہوئے تو باپ کا سایہ اٹھا لیا، گھٹنے چلے تو مادرو ام ہوئی جدا، چلنے لگے تو ماں کا سایہ اتر گیا، ایک ایک کر کے سائے پسند نہ آئے، اس پروردگار کو آئے بے سایہ کر دیا، اس سایہ دار کو علم یجد کا یتیمن فآوا۔ میرے آقا پیدا ہوئے نے تے اماں جی آمینہ اپنے لختے جگر نو میرے تیرے بنن والے آقا نو انج چک لیا ہے، ان ماں آمینہ جانے یا آمینہ دا رب جان دائے، یا اس معاشرے ماحول اندر اج او ماں جان دیئے جندہ پتر ان دی چولی وچ تے خامد قبر وچ چلا گیا ہے، انہوں پتا ہندہ ماں جی آمینہ میرے لال
پیغمبر دا مکرا ویندیاں نے خوشیاں بھی نے تے غمیاں بھی بڑیاں نے خوشی اس گل دیئے کہ اللہ نے میرے عبداللہ دی مینوں نشانی عطا فرما دیتی ہے تے غمیاں اس گل دیا نے پتر ایڈا پیارا آ گیا ہے اللہ نے میریاں اکھاں دا چین اللہ نے میریاں اکھاں دا سکون اینا پیارا بچہ دے دیتا ہے باپ دا سایہ اتر گیا ہے آج تے بچہ ہے ماں نو کی پتا ہے اے بچے نو اللہ نے کنیاں عزتہ دینیاں نے اس آن والے بچے نو اللہ نے کنے کو یتیمان دا سہارا بنا دینا ہے اللہ ماں روندی اس واسطے وے میرا بچہ یتیم پیدا ہویا ہے کل مکے دیاں گلیاں بازاراں اندر